بسم اللہ اللہ تو پرمیلا دے کہ اللہ اجاز ایاز سے کن اللہ ما شہزاد سے کن فرشت پر انا کیا سی شہد سے اللہ ما شہد سے کن شہزاد بھائی کن پوچھا ہے اے واقعہ کتاب لکھا گڑے اوہ کتاب دا نمائندہ صحیح بینا کتاب دنائی جنابی المودہ لکھن والے حضرت سید خضر رسول او فرمین جبریل جننم دہا حضور دی بار گائے چھے حضرت دہیا قلبی دی صورت ہے چاندہ سبحان اللہ ریاض فرید جی چھڑا بیٹھی آمد نہیں چھڑا بیٹھی آمد چھڑا بیٹھی چل ماشاءاللہ جبریل امین جیڑے ویلے حضور دی بار گائے وچ آویا حضرت دہیا قلبی دی صورت چاندہا اے عطا حسین سنی دہیا قلبی او صحابی رسول اے جے اپنی دھی کو زندہ دفن کیتا باروں ولے دھی ویڑے جی کھیتی ودیئے زال کنو پچھے سے کہیں دی دھیئے بلتی بھی تیری دھیئے تو باہر گیا ہویا ہوئے رب میں کو دھی دیتی ہے میں ماری کہنی میں کو زندہ درگور کہیں میں کیتا دیوان اللہ اللہ ہے میں آکے میں نہ مارا اڑی دی تیاری کروا یار دی دعوتے ہون لوگو دھی کچھئی ویندے مارن دا ارادہ کیتی ویندے جڑے ویلے گے جنگل بیا بان اچ آکھو پیو کھڈا پتہ نہیں کہندے اکھی وچ ہن جوں میں پیو کھڈا کھٹن لگے دھی واسطے یارو پیو دے منہ تے مٹی جو گئی ہے دھی پوچھن نال سا او جدا پیو دے چہرے تے مٹی گئی ہے دھی پوچھن ہاتے صاف کریں دیئے آدھے بابا گرمی دا موسم دیکھو پسینہ آئے میں کودے کہیں میں کھڑا کھٹا تو تھک پیا ہو سے آدھے یا رسول اللہ میں کو ترس نہ آیا میرے گلے چھ ماما پاتے منت کریں دیئے آدھے بابا تو تے آدھا ہمیں دعوتے تو تے آدھا ہمیں یار دی شادیے شادی جگلہ میں تکنیوں دی آکھو دھی کو کیا پتا میرے مارن واسطے کھڑا کھڑے مہربانی اللہ قبول کرے اللہ قبول کرے وہ میں صدقے تھیوں جلے دھی دے ماما کم پکڑس وہ یارو جھکے کھتے وچ سٹیس دھی آدھے بابا میں کو ویچ دے میں کو نہ ماری میرا کوئی کہنی بابا وہ یارو دور دے وسدیاں وہ دھیری کو جدا قاصد خط وی پچھاویں تحریر او خط دی پڑھ کے تے او جلدی بھر کے پاویں آکھن نام اللہ دے او دیر نہ لاو متا جلدی جا دفناویں او جدا پیو دا منہ نصیب نہ تھیوے والکوں جیوانگوں کرلاویں آدھی اے وے بابا نہ ماری وے بابا میرا کوئی کہنی میرے چھڑواں والا کوئی کہنی بابا میں کو ویچ دے بابا میں کو ملک بدر کر دے نہ ماری میں کو ہت کے نہیں جتھا دھاڑ سنن والا یا رسول اللہ تعالیٰ کلمہ کن پڑے ہمیں کو ترس کن آیا مہربانی یا رسول اللہ میں کو ترس نہ آیا میں دھی کو پوریتا میں اتو مٹی سٹ دیتی جی دی کو حضور فرمان جتی کیوں نہیں پہنا اور پیری میں دیکھ دیکھ تے رکھے نہیں صحیح مت میرے قدمہ تلے کیڑی مکوڑا آتے مرونے اللہ میں کو پکڑ گینے فرما جنا دھی کو مارے آوی خیال نہ آئے ہو آدھے وہ سونا کافر جو ہم کافرہ کو کیا پتہ جو دھی نہ کیا شو
کافران کو کیا پتا جو دھی دا کے ڈبڈا مقام ہے ماں دا کے ڈبڈا مقام ہے کافر کو کیا پتا جو پیو جنت دروازہ ہے آکھو کافر کو کیا پتا جو ماں دے قدمہ دے تلے جنت ہے وہ میرے سر دے قرآن رکھ وقت دا سال بڑھڑی ماں نال نہ بول وقت نہیں وقت تے چیک کر کمرے چادی بیٹھی ہے جت پیر ہوئی تو بولی نا والی دعا کریں گے ایک نگر دی فرمائش ہے دا دفعہ سنی ودے قیمتی تحفہ دعا ماما دیا میرے نال ماما والے بولو جے کھیر پیتے مادا جے کھیر پیتے قیمتی تحفہ نبی دا صدقہ پتر نے بھی بن گئے سلطان باہو تے فری جنہاں نوں لگیاں جبریل آن رہا گال بولتا نہیں گئی یاد ہے جی سن دو تو سبحان اللہ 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 یہ تو آپ کا شک کرسی تھے سبحان اللہ اچھا پڑھو میاں میں تو نیڑے آ گیا سبحان اللہ تو اچھا پڑھو جا جڑے تھکے کنوے ہاتھ چاہو جڑے تھکے کنوے بسم اللہ بسم اللہ بسم اللہ میں کو تو ہی میں معلوم تھی دے جل ساہون شروع پیا تھی دے واقعہ اگال جو میں ہون پڑھتا پیجڑی تقریر پڑھنی ہے جبریل امین حضرت دہیا قلبی دی صورت بی بی ان علاوہ بولو گھٹ توجہ ہی پاسے کرو دہیا قلبی دی صورت چاندہ میرے نبی سی فرمایا دہیا قلبی فجر دی نماز جڑے والے پڑھ دی فجر دی نماز جڑے پڑھ دی ملکہ کرنا سنا ہے فجر دی نماز پڑھ دعا مانگتے جلدی کیوں میں نہیں کہا کسی دعا مانگتے جلدی کیوں میں نہیں عرض کریں دے جد جینے جلدی جلدی تاری بیٹی بطول دے دروازے تے وینا بیٹھے ہوئے تھے رسول اللہ سے تاری بیٹی دے دروازے تے وینا ایک موڑے تے امام حسین کچھے نا بے موڑے تے امام حسن کچھے نا میرے جے بانوے چیدہ نال فل ہونے میں تارے پتروں کو چیدہ مدینے نے کھوے نا آپ فرما ونج ونج دہیا قلبی جے میرے پتروں نے خیر خواہیں اللہ رنگ لے سی سبحان اللہ جے میرے پتران دا خیر خواہیں اللہ رنگ لے سی امام حسین سی فرمائے دے یا قلبی روز فجر پڑھتے میں کچھ چیزاں کھما منا نہیں پیر چمنی میرے کپڑے چمنی ہاتھ چمنی میں تے کوئی انعام دے وہاں سی دے ہو فرمائے میری اممہ مسلح تے بہتے روز تیرے واسطے دعا مانگ دی میرا نانا تے کو دوائی نے دے میں بھی تے کو دوائی نے نہ جت پیر ہوئی اتھے ہی خیر اینے ہاتھ جوڑتے آدھے لج پالا میں دھی کو مارا دعا منگی میں کو رب نہ پکڑے میں اپنی دھی کو مارا فرمایا کلمہ جیوے دا پڑھی تے کو رنگ لگ گئے معافیاں ہی مل گئے گناہی معاف تھی گئے جلے آئی اسلام دے وچ گئے لوگوں سنو سنو ایک نہیں میرے نبی سے فرمایا تکڑے تھی بھائی تکڑے میرے نبی سے فرمایا
دے اکل بھی اے رکائی اے رکائی اے چاہتے ہر کل بادشاہ کرے من ترائے مہینے ونجن دا سفر ای ترائے مہینے ولن دا سفر ای چھ مہینے پیدل دا سفر ای چھ مہینے لکسنی جیا قبلہ فرما جے کو ملنی ملیا ون لے کو وگ کی پئی ون صحابہ کو ملیا ون چھ مہینے دا سفر ای متول نہ ٹکرو زندگی پر ای نبی سی تورے رومن کھڑ گئے آدلا جی پالا حسین واسطے منہ جھو سے نکو مولا حسین واسطے منہ جھو سے تیرے نام کیا ہے بالا مزمل اچھا میرے پتر دنائی مزمل اے عطا حسین دے پتر دنائی مزمل اے کروڑ لالی سن ایک دربارے کئی لکھا ولیاں دا پیرے میں جو دے استان تے گیا میں کو ادنے کروڑ لال عیسن کیوں بڑے کروڑ لال عیسن ایدہ بڑے جوان اکو جیدی دربار تے ونیا راستے ہر پیر آدھا اتھگے کرو تو ابھی ہر حاجت پوری تیجے انہیں ایک کروڑ واری صورت مزمل پڑی ہے ایک کروڑ واری صورت مزمل تو تعالی حمدنی بھی پڑھ سکتا در در ودے رون دو ٹکور دی خاطر مغرب دے بعد صورت واقعہ کیا نیچے پڑھ دے جو سب کہیں در دے بنے نہیں نہ ہو صورت واقعہ میری دھی میری ماں میری بہن صورت واقعہ تو پڑھ اپنے دھیلی کو پڑھاؤ اپنے پتران کو پڑھاؤ رزق آسمان تو ہی ہے وسی جنہیں بارش وستی ہے آکو قرآن کھولو تو صحیح سب کو جہے بھی آؤ مولا حسین واسطے منہ جو سے آپ فرمائے حاجی جان محمد سے بابا سی سنائے منہ جو سے آپ فرمائے رکا کہیں دیتے تو سان حسین میرا کیا لگ دے سی پتر فرمائے رکا کہیں دیتے سی تو سان آپ فرمائے حسین جانے حسین دا نانا جانے او کو چیزیں دے سوں او کو چوے سوں کھدوے سوں سی تو اپنا کم کر رکا چاہتے ون تو اسے ہی کو اسلام دی دعوت لے اور رکا چاہتے ہی تو یہ رات گزر گئی ہے کون استقبال کرے میں کو نہیں پتا رات گزر گئی ہے جلے سویرے دا ٹائم تھے مولا حسین بوہ کھولے جو چاچا دے یا کل بھی آیا کھڑا ہو سے چیسے تے چیزاں کھوے سے آپ تہن کہنا اللہ فرما جبریل جلدی کر آج حسین کو کھڑاوان واسطے تو دے یا کل بھی دی صورت سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ شان اہل بیت علماء حق اہل سنت ہن پڑھو میں روز پڑھدا ودا دو دفعہ پہلے بھی پڑھ گیا اج بھی پڑھدا میم جانے تے عین جانے ہاتھ چاہ دے جڑا مرید ہے پڑھدا جڑا مرید ہے ہاتھ چاہ تے جھنڈا بڑھا دے میم جانے تے عین جانے جنت جانے تے حسین جانے جگت چاہ دنیا دی شاہی علی دے پترا دی کر لے گدائی جوانی مانو جگت چاہ دنیا دی شاہی علی دے پترا دی کر لے گدائی تخت جانے سکلین جانے جنت جانے دے حسین جانے ارشاد توجہ رزق مانگ لائے تو مال مانگ لائے خالی جھولی دے وچ لال مانگ لائے سخی جانے دارین جانے جنت جانے دے حسین جانے جے تک جی سو یاد کرے سو مولا حسین گھروں ٹرین جبریل اوڈو ٹرین پگڑی دے یا قلبی والی داڑھی دے یا قلبی والی صورت حضرت دے یا قلبی والی انہیں 150 بڑھ سے انہیں غور کرے سو ایکٹیو تھی دے سنو
کہ نبی شیخ ملتے جبری بہ گئے نال مسجد چ حضور دیکھتے کاکا سی سنا کاکا سی حضور دیکھتے فرمائے تبدیلی کہیں ہے جبری تبدیلی کہیں ہے اے دہیا قلبی دی صورت چایا ودی تبدیلی کہیں ہے آدھے سی رب جلیل میں کو آکھے دہیا قلبی دی صورت چون میں تعمیل کیتی ہے میں آ گیا آفر میں چنگا کیتی حسین کو کھڑا ہونا ہے نا نہ بولائے بڑے بندے چھوئے نا سر اے گال کو چھوٹی نہ کرنی چھے کچھ آتے تو سو زمین تے ساتھ دیتے کوئی گال چھوٹی نہ کرنی میرے حسین کو کھڑا ہونا ہے جیا سنگ میں کو رب پٹھے دیکھو قرآن دی قسم ہے وہ چھے دو ترے دا نو کر جبریل ہوئے ہوں دے نانے دی کتنے شکل اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مولا حسین مسجد اندروں حسین دی آمد میرے نبی ٹھکڑے چاہتے سینے لائے نے زلفا چومے نے منہ چومے نے گلا چومے نے بلا نال بھی لائے نے آدھن بابا دیں آج دے یا قلبی او دے نہیں آیا تو دے نال بیٹھے دے یا قلبی میرے دروازے تے آندا میں کو چیندہ کھی دینا اچھا اچھا میں کو پتہ ہے میرے نانے نال بیٹھا ہو سکتا میں کو پتہ ہے میرے ہائے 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 میں کو پتہ ہے میرے نانے نال میں کو پتہ ہے میرے نانے نال بیٹھا ہو سکتا یہ تکڑے تھی بھائے کہ میں اے دی وڈی گال تے مان کر تے کھڑا دا اکو بندہ مان ہی اپنے دا کریں دے محمد حنیف جنہ دی مسجد دا میں خطیب ہوں انہوں نے حاجی حنیف ہے جنہ میں کو عمرہ کروایا جڑے رلے میں کو مدینے گھن گئے خدمت کرنے میرے بچے دی سارا خرچہ ہوئے دینے آکو کریم ہے رنگ لاوے تو دیر نہیں لے رنگ لاوے تو دیر سامنے تھی وہ کوئی گال نہیں اے میں 12 بجے دا آیا تو 17 بجے آئے جب کئی 4 بجے ہیں کوئی گال نہیں لیٹ تھی میں دے بندہ تو کوئی پتہ ہوں دے مولوی ان ٹائم پڑھتے کملے تک اینوے اگلے جارے میں ایک مولوی سے میں کو سڑائے تقریر جاتے دے گھر سڑنے والا آلے میں کہا کاکا خطیب خطیب انہیں بھیرا ہونے انہیں کوئی کھینچا دال یا سبزی ہوئے میں بریل اور مرگی کہنا کھا سا انہیں کہا دیسی کھوئے تھے میں گال کیتی کھڑا دیسی مرگی جلے پوچھ گئے تھے میں پھر پڑیج گئے ٹکر کھوئی گئے ٹورن لگے میں ٹورن لگے میں کہا خدا حافظ میں کہا میں ڈاڑا راضی ہوں بندہ ایک راض علی گال لبی کھڑا میں کہا جڑی مرگی مولوی کھوئے نے چوری چلتی ہوئی چکر مولوی کخ تا کہنی ہوندا جے کو نبی لکھ کرے رنگ ہو کو لگ دے آکھو جے نہ اللہ دی مدد ہوئے رسول اللہ دی مدد ہوئے مولا علی دی مدد ہوئے آکھو کوئی جانے نہ جانے مدینے والا اللہ کرے جانے اللہ اکبر اللہ مٹن شاہتے پڑے کیا کولا چاہتے تویز لکھ دیتا کولا پنسل کہنا آئی سلا تھی گئی سکھ تے مسلمان دی کشتی بیتی بے مسلمان ٹردہ مٹھن دیں کشتی ہے سکھ ناز سنیے تے اے ایمیں پکڑیں دے تے گھٹیں دے جا الٹی آن دیئے بندہ مر دے کشتی میری ہندے نالے ترلا پیا مرے نا سید آتے گرے ٹورایا میری لا دی رکھ آپ فرما مشکل من حالی نا تو حالی انہیں برابر دکن ابا من تو نہ لڑ سکسے دعا کیے منگا
جو او چاہی سے طاقت وارے مار رہے سی تکو تنی ہڈیا بن رہے سی والا والے سے کرم نوازی کر والا والے کرم آفرم اچھا چھے جیڑا سامنے والا گھر رہے نا جیا تھی یہ پتہ ہی کیا نا گھر ہے اگر دی فلانے دا گھر ہے مر گئے بال یتیم ہے فرما سارا انعام اگر ہی کدے میں تا جتما ہوں چوتھا مرے لکھڑا اچھا کمزور بندہ ہوئے نا اللہ ڈند کرتے دے اکھی دے دے وہ بھنا ہے چوتھے مارن کو پہلے بھنا ہے دے او میں کو ٹکڑے کرے نا دے دائی دی جرت دے پیو دی جرت کرنی پتہ کیا غریب چھوٹا سادہ تھوڑا پتہ گھبرا نا اج میرے نال مٹھن ہے اللہ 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 میرے نال مٹھن ہے وہ کہ ہاں میں دتھے ون میں سکھ دا پوترا باں میں مسلمان ہی وہ کہ تو سکھ دا پوترا ہی میں محمد دے پوتر کو سفارش نہیں سبحان اللہ پتھر والے رب کی قسم لڑیائی حضرت دہیا قلبی مسجد پاک وچ آئے بیٹھن مولا حسین نامے کو ملن محمد علی سے سنی نامے کو ملتے یرانا تہا پیا بے تکلفی تہائی پہ اے ایویں ولے ہیں تے جبریل دے مونڈے تے ہاتھ رکھے نے تکڑے تھی وے تکڑے اے پوری تقریر دا نچوڑ ہے میری گل مونڈے تے ہاتھ رکھ جا دین چاچا دے یا قلبی اگے چینا میں کھڑے نا میں کھوے نا میں اج وقت مسجد اج بیٹھی جی ہاں سہی مولا حسین مارے جبریل دی جیب وچ ہاتھ جبریل دی جیب اللہ دی قسم جبریل دی ندیم بھائی جبریل دی جیب وچ ہاتھ ان عرض کرنے مالک تایا کہ صورت بدلا میں بدلئیے تا کہ پگڑی بدلا بدلئیے تا کہ کپڑے بدلا بدلے تا کہ سیرت صورت دے عقل بھی والی بل میں کو آکھیاں نا جو میں حسین واسطے کو جنت چ کو سچائی اوا فرما گھبرانا کیوں بھائی نبی دے قرب وچ بیٹھی اسا جنت چ انگور بھیج دیتے سبحان اللہ حالی دے رے حالی دے رے جے میں کو اٹھی تے تات نہ رہو میں کو قاسمی شین مرید نہ کھائے جے جیب وچ مارے نے ہاتھ اکو وچو نکلے انگور اے تکڑے تھیا ہے جل سے منا منا ہے تو چوک رہا ہے انگور دیکھتے ہیں نانا مالکاں کو ورائٹی دا پتہ ہو دے اے تے میرے باغ دے سبحان اللہ اور پڑھو اساں سنی ہے حسین زادہ پیر جنہ پیر حسین بولے اساں سنی ہے حسین زادہ پیر ساری دنیا حسین دی جاگیر اساں سنی ہے بی بی زہرا لب جھولا نوریاں جھولایا جوڑ چنگا وجڑا وجڑا مولا حسین کا مرید ہاتھ چاوے بی بی زہرا تے جائے لبنا نے چوسے جھولا نوریاں جھولایا جوڑ چنگا تے چوئے ٹیڑھا بدھ کے حسین تو امیر ساری دنیا حسین دی جاگیر ایسا سنی ہے وہ کہنا
ناز بات دس پیا گیا پاوے فرض نماز مونڈے نانے اتے بیٹھا ہش پیرے گال تو شروع ہونی تھی نی بےدا ہوں تاری مرضی تھکو تے باویں رسو تے باویں منی جو گال میں مکاونی کیویں نہ سی منٹ بسم اللہ بسم اللہ تیرے نام کیا ہے ملک معروف میرا پتر بھتیجے اللہ ایک رنگ لاوے حاجی عبد الرشید تے کو رنگ لاوے تیرے بچے کو تے خوشیات دے سارے جہان خوشیات ہوے سارے جہان کو سارے جہان خوشی ہوے کوئی دکھ نہ رہے اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم کا دکھ نہ رہے علی کو ساؤنڈ کو اللہ رنگ لاوے جملے سنا ہے میرے مولا حسین بادشاہ نے اللہ وسے مولا حسین بادشاہ نے نا اکے نانا مالکاں کو ورائٹیاں دا پتہ ہوے اے انگور جنت وچ ہوئے تے جنت دی مالک میری اماں اے دماغ دے وارث پتروں نے ان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ نے کچھ جنت دا سردار بنائے اے تے میرے باپ دے سبحان اللہ کھڑے جا سے اے میرے باپ ہاں پتر ہاں تیرے باپ دے آپ نے ایک ایک دانا صحابہ پاک دی تلی تے رکھے ملک منظور احمد سے اکھ نہ چکا ہے صحابہ پاک دی تلی تے ایک ایک دانا رکھے نے کھرا سنیاں سچا سنی بریلویاں کاظمی سنگھ مریداں غیرت مند پیر دا مریداں جنہاں دے تر توں پوری دنیا علم حاصل کیتے یا مریدن یا شاگرداں دے شاگردن یا شاگردن اون گھر دا مریداں کاظمی سنگھ دا دیکھو اے سارے صحابہ وچ انگور بنائے نے معلوم تھیا حسین بادشاہ کو صحابہ پیارے لگدے ہاں پیارے لگدے ہیں نا صحابہ آپ نے اور صحابہ چاہی بیٹھن کھان دے نہیں چاہی بیٹھن کھا کسی چاہی بیٹھن کھان دے نہیں حضور صحابہ کو توجہ کر وہ کھان دے نہیں میرے یارو کھاؤ انہاں غریب نکڑے بالاں دی عادت مبارکہ ہوندی ہے دیندے وی ہن بل ملیندے وی ہن دیندے وی ہن بلکہ ایویں پیو پت کو دیکھو کئی ویلے چیک کرو تلی تے رکھے سے صحیح ول گھن سے اوے کوڑ کھڑا دو یا تھچے بال دے دے وی ہن ول گھن ایسی تھی ات لال تھی ات مالک مت ولیا اوے تے اکھے دیو میرے انگور مالک نال کی لیکن آ فرما چپ کرو میں کائنات والے کو رسیدہ پیا میں آخری نبی ہوں اے میرا پتر ہے تے جڑا میرا پتر ہوے او دیو نا ہوندا گھنڈا نا نہیں ہوندا سنانی انہیں اے مریدن قبل عالم سی دے خواجہ نور محمد مہاروی دے درد نوکر کہ خواجہ نور محمد مہاروی مامے بکر وال کو جو گکی پاتے ہو کو ولایت سیرانی کو ایک تویز رتے نے اج سیرانی دی نگری رتی وے پورا کراچی مرید ایک تویز رتا نے یہ تویز چلے نہ رہی یہ کچھ میں نہ رہی ہی دے وچ کائنات ہے آکو فرید پاک دے دادے کو رنگ لیا میں او کوٹ دا گھوٹ وسنا پے اے ان گھر دے مریدن تاجو میرے نبی سائیں دے دو وڈے سفارے ایک خوشی دا ہے ایک غمی دا ہے عبدالغفار سیدی خوشی تے غمی دا کیڑے سفر آکو ایک ہجرت والا سفر ہے اے غمی دا سفر ہے اے دکھ دا سفر ہے آکو ایک معراج دا سفر ہے اے خوشی دا سفر ہے راج دا سفر انعام ملنے ہاں امت کو چھڑواں نہ ہاں جنت دوزخ کو چیک کرنا ہاں ستے آسمان دے پار قوسین دی حویلی ول نہ ہاں آکھو نماز گھناونی ہے روزہ گھناونا ہاں اے خوشی دا سفر اے غمی دا سفر آکھو غمی دے سفر وچ میرے نبی سی فرمایا صدیق تو میرے نال نہیں خوشی دا سفر جبریل نال گئے خوشی دے سفر جبریل نال گئے او وی رفیق سفر او وی رفیق سفر او وی رفیق سفر آکھو جبریل معراج دی رات جے منجنا ہا
ایڈو عالم دین چار عالم دین بیٹھا میں کو دعا کرے واسطے آکو جے معراج دی رات وجنا آکو ٹرتے آئے آکو صدیق اکبر ہوئے جے تے ترتے خود محمد مصطفی ٹرتے آئے میرا دل آخدا ایک گل صدیق اکبر دی اے بھی میں رات لکھیے ارشاد توجہ پوری ہوئے انہیں کو رنگ لگ سی فدا حسین عطا حسین نیاز حسین مجھے اپنا نیاز حسین صدا حسین کو رنگ لگ سے ہاتھ چاہوں جائے چھڑ دے بیٹھو طبیعت جن کی خوشی ہاتھ چاہو جن کی طبیعت ابو بکر صدیق جد جان فدا کریے ابو بکر صدیق جلدی کرو حضور دے نام دی ویل جان فدا کریے سارے حضور دے ذکر چ ویل ضرور ہے سو اے نبی دا یار ہے اج تک مزار وچ ستا پے کٹھے اے میرے بھیڑی ویلا بھیجو تاکہ تیرے بھرا دے بال ٹکر قاسم تگو سلامتی سے ابو بکر صدیق کو جد جان فدا کریے ہوندے ہو کے مر جائیے آؤ مل کے دعا کریے سرکار موڈھی تے صدیق نے جایا سی چھوٹے چھوٹے کمرے چھوٹے چھوٹے مکان نہ دیکھو اکو نبی دی رحمت توس دی پئی